وفي كل صلاة من صعاد النهار ولكن محفظا وقائدا وناصرا بدليل الوائد اتعاوصلهم ورزقها وتمتعوا فيها طويلة رب صلی اللہ محمد مال محمد مالک تو رٹو رہا ہے قبول فرما دیر بیٹھے ہو ہمیں دواجے میں بانیان دی صفی ادا وچھے یہ سنگ لگا رہا دی جوٹی باروی سرکار پاک دربار قبول فرما جتنے بیمار ہیں دی بیماری کا واسطہ جے سوڑے موڑے کٹے صحت دی دولت عطا فرما جھولیاں اولاد واسط دے ملی جھولی دے صدقہ ہی آتیاں نمار سکتا فرمائی منگ دو تھوئے جتھو بندر میں پتوئے میں خالی نہیں بولنا اس وقت تک کوئی منگ مصدور موت نہ بکھے جب تک چودہ دار زوار نہ بناوے میرا اللہ تک چودہ دے عزت دا واسطہ پاک بی بی دے روز دی فرزت فرما لکھا دی دعائیں سارے وارس دے زبور دے تاجی فرما دعوان دی قبولیت دی خاطر مل کے اوچ شروعات دعوان مجمع ڈھیرے شروعات پڑھنا رزق وعد ویندے اوچ شروعات تلاوت دعوان ایک واجب سمجھ کی ناظم کائنات وارث امام زمانہ دی آمدن تے مل کے شروعات پڑھو اللہ اللہ صلی اللہ عزت علی ویران دا حکم وعدہ وفا ہو گیا اجازت ذکر پاک شروعی دا ایک ذکر پاک دی قبولیت دی خاطر رل کے صلوات تلاوت فرماؤں گی اللہ چمہ دار والی آدم اتنی ہے کرے جو نالا
अपनी सतर बदल के आदम सैयद आदम मेरी कौम ही बोलो
جنت وچ بیٹھے علی بادشاہ فرماتے ہیں جڑا ماتمی ازادار اس 14 دی فضیلت سن کے خوش ہو کے داد دے کے تائید کرے نے واقعی 14 شان شوکت دے مالک قبر میں علی جامع نہ اودی زبان رکن نہ کرے سبحان اللہ جڑے ہاتھ انہاں دی تائی دے جو تیر انہاں ہتھاں تے فالج نہیں ہوندے ذریعہ نال معصوم عقیدے دے لوگ اسا کہ میں معجزہ طلب کرنا پورا ہو ونجے میں بھی کلمہ پرساں میری قوم بھی بولو اسا کہ وقت پریشان کیا دا میں کوئی پتہ دا سادہ حیران نہ ہو نام محمد عبداللہ دا پوتر ہے میں 4 منٹ نتیجہ پہ دینا اپنے حواریاں ساتھیاں نوں نال لا کے اس سفر کرنا شروع کیتا کافی دنوں تو بعد مکے دے بہر پہنچا میں ہر لفظ ازامن لفظ نوں کتاب دکھا سکدا عزت والے لوگ اج میں لفظ رکھنا چاہنا کافی دنوں تو بعد مکے دے بہر پہنچا ساج دیکھا دو جوان جنہاں دے چہرے بڑے پریشان ہن تھوڑ دے کر کے سامنے کھڑ کے ادن کئی ملک دا بادشاہ مظلوموں نو سکے بالکل ہوئے تا کیڑے پہ او سکے جی اللہ دے آخری نبی نو ملن ادن اسی بھی تا عرب دے امیر ہے نہیں آواز عزت والے لوگے میں لفظ رکھنا چاہنا اسی بھی تا عرب دے بولو امیر ہے کھڑ گئے نہ تے تو سمجھ لگا رو کے کی اکھ نہ چاہ دے ہوئے تا کیڑے ہو سکے اللہ دے آخری نبی نو ملن ادن اسی بھی عرب دے امیر ہے انہاں کوئی گل کیتی ہے تھوڑے غیر مسلم آئے ہائے چہرے تے لرزا جاری تھی اس انہاں دی اکھ وچ اک پا کے دے حیا نے آغا اس ہستی دا نام چاہے نے جڑا اتنی بڑی کائنات دا نظام چلا رہا ہے دو ٹکڑے ہو کے بدلا چر دوجا سوال کیتس امین دشمن آ کے امان طرف دن جن دے دل وچ علی بسدا ہے سارا لاوے ہو دے شگدا آخری سوال کی تس یہ ہستی دا تے نا چاہے او دا کوئی ناصر مددگار ہے یا کل ہے اے حق بندا جے ہن حق ادا کیتے ہن خاموش چا سوچے لگ پیو عام انسان نہیں جڑا اتنی بڑی کائنات دا بولو نظام اد نہیں ان ناصر مددگار ہے ہو سی تساں لو کہندے پئے آہا ان ناصر مددگار ہے ہو سی تساں لو کہہ رہے ہو یہ تے چوتھی دفعہ یہ جملے اے ٹر پئے تے دوجے پاسے منہ کر کے ادا کوئی علی ہے جتنا بولے بابا کرے دا تھوڑی جملہ وڈا جی میں بندہ دو نال کھڑا اے دا دامن اپ کے دے حق دی گل میں نہیں لکا سکدا بندہ میرے پاس دل تے چلی ہوے تے سارا لگے ہو دے سکدا اے دا دامن اپ کے دے حق دی گل میں نہیں لکا سکدا جے نال کھڑا ملے نہیں اللہ دے آخری نبی دے پیو دے اے دے دامن نو چھکی دے کے دے او ویلا بھول گئی حوصلے تا بچہ ہا تے جو سر میں پاون دا اے دا شوق لگے تے ارادہ نہیں کیتا اس بچے دا اے جی ہاتھ چے ٹرنا لمبے آویں دے دا ہوں بھی آویں ہوڑا علی نعرہ
उनका चेहरा तकना बात खत्म हो गई। क्या बात गाड़ी टक्कर में मैं नहीं आता दरबार तो बाहर खड़ के ना चरण इशारा करके आ देखो मैं नहीं प्यादा देखो अब्दुल्ला का पुत्र मोहम्मद प्यादा गरूब होगा मीम दी आवाज मुकीना सूरज गरूब तारे दी चमक दमक सामने नजर आई बारह मुर नजर आए हर बुत एक जवान है जरा शाही पे करे आए نقاب ہٹ گئے غیر مسلمان حیران ہو کے پاک محمد سردار کی جتی جمعیہ نے قربان ہو گیا او بھی علی تے علی علی کہتے ہو آج نہ ہو جن نو چ حیدر علی او بھی علی اے بھی قدم چم کے تے پڑھاؤ کلمہ تو صحیح سچے ہو تہاڈا دین ہی مسلمان پہچان ویندے نواسی جنگل چ لڑن لو سبحان اللہ ہائے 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 ان کے نبی دے پتر نہیں رلے ہائے ہائے جویں علی دی امولو جولی چا کے دعا منگنا اللہ تینوں کربلا وکھاوے اس سال ونج ویکھے لتھا کتے کٹھا کتے نہر الکمام دے کنارے لتھا اے تہاڈی ہائے دی قسم اے اللہ شام لے ونی جنا ہے کیتی کلا نہ منے یا دین الوی یا بہن وقت تینو پتہ لگے جو کیڑی اوشیاں لگی ہیں علی دی علی اے ہے کر کے انہاں رتھوں نہیں ماں دی سنت ہے رومن دا پتہ فقط لگن قبر چھاپنے پرائے رشتہ دار چھوڑ دے سن کلی قبر اولے رواج اس پیار نال پچھائے کدی اندھیاں نوں ساری بیویاں دی تے دھم وجنا میں لٹھی جوی فضائل عشق امیر بن کے سنے کرو جدا غربت پڑی وے اتنی ہائے چکرے جو نال اللہ مومن گوا بن ونی ڈاویاں دی رات منت کرے سو مظلوم حسین دا مدام جڈا قریبی رشتہ دار تے نو ملن دی کوشش کرے او کو ملن نہیں اون ہیکا گلا کے تے کو ملن ضرور آ پر بیوی زینب دا نقصان ہو یوں رات اس رات نو ہر ماں کو پتر موجود ہائی بولو ہر بہن کو بھرائی بابا جی تہاڈی ہائے دی قسم ہے ہر خیمے دا چکر لائے علی اکبر دے بابے ڈٹھے وجا پھر ایک مائے جڑی جوڑی پتراں دی سامنے با گیا دی بیٹھی میں ماں او دا بن سجے دا مینوں پک لگ سی تو سا خبر تو پہلے لتے ہو ਦਰਮਾ ਤੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਸੁਣ ਲੈ ਕਈਆਂ ਮਾਵਾਂ ਮਿਲ ਸਨ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਅਸਾਂ ਨਹੀਂ ਮਿਲਣਾ ਹੈ ਮਾਰ ਕੋ ਜੇ ਨਵਾਂ ਮਿਲਾਂ ਵਿੱਚ ਮਿਲਾਸ਼ ਵਜੀ ਨਾ ਬਖਸ਼ੇ ਖੀਰ ਅਸਾਂ ਹਾਏ ਸਾਰੀ ਰਾਤ ਅਲੀ ਦੀ ਧੀਆ ਦੀ ਰਹੀਏ ਨਾ ਥਮ ਇਰਾਤ ਵਿੱਚ ਇਮਾਮ ਹਿੱਸੇ ਤਕਸੀਮ ਕੀਤੀ ਤੁਹਾਡੀ ਹਾਇ ਦੀ ਕਸਮ ਜਿਹਦਾ ਦਾ ਮੁਹਰਮ ਦੀ ਰਾਤ ਥੱਲੀ ਹੈ ਨਾ ਤੇ ਹੋਰ ਮੰਜ਼ਰ ਦਿੱਠਾ ਹੈ ਇੱਕੇ ਪਾਸੋਂ ਕੋਈ ਤਲਵਾਰੀ ਬੈਠੀ ਤੇਜ ਕਰੇ ਕਈ ਪਾਸੋਂ ਨੇ ਜੇ ਮੈਂ ਪਹਿਲੇ ਆਖਿਆ ਨਾ ਰੋਣਾ ਹੋ ਜਾਂ ਘਰ ਨਾ ਛੋੜਿਆ ਇਹ ਮੰਜ਼ਰ ਵੇਖ ਕੇ ਨਾ ਅਲੇ ਦਾ ਟਿਬੇ ਚ ਨਿਕਲ ਗਈ ਤੇ ਇੰਨੇ ਡੋਵਿਆਂ ਸਰ ਤਰਾ ਕਿਆ ਦਾ ਕਿਆ ਕੀਤੋਈ ਕਿਉਂ ਹੋਈ ਨਵਾਬ ਪਕੜਿਆ ਨਾ ਜੇ ਰਵਰੀ ਹੋਇਆ ਮੁਸੀਬਤ ਬਦਲ ਚ ਗਈ ਕਈ ਬਤੂਲ ਦਾ ਪੁੱਤਰ
ادھا اور کڑے مونہ لنہ دے دروازے تے ویسے تو کوئی ونیان دے قابل ہے وطنا اشب اپنے آپ نو تسلی دے کے ادھا کھڑے نہیں تو جیل نہیں وڈا گنے گارا میں انہا تو وڈا سخی کوئی نہیں انہا تو وڈا بولو لجبال ٹورائے اتھائی جی تھا لب سر بچن انہیں دارت کھڑ کے کمینے کل ہر پہلی گل پچھی کل جانگ ہو سی لانتیا دے بالکل اس میری کوئی جاکری نہیں کرے دل دے در دے لانتیا دے بالکل اسی ہور ہاتھ بدن جنگ مقصد نہیں انہاں دے در تے لگے وینو دارا نو خالی نہیں ٹرے دے کمینا دے جنگ ہوسی سنی بیٹھے فقط چھڈا صاحب ہے میرا جی ماں دی گوت رہی کہ ہن تے مسائل سنن لگے ہائے میں ملے ماں لچھی اے دا چوتھی واری لانتیا کنے جو جنگ ہوسی اور ادا گل سن تو انو سن فوجیا تے مان باڈی نو لکھ تے نوں تک خاص کافی ستر اگلی اے ہائے کرا جی میں جناب اس دن تے میں بھی عام سپاہی نہیں میں فوج دا جرنیل تے اکھی ہور نہیں وسیاں تے آدے نے تواڈی منتا کرائی نہ کرا جی اس غریب دی اب ہے نہ نال نہ ہو کوئی نو خطرہ ہے تسا حملہ کرنا ہے گرائی بھرا ویسے گرائی मजमून पढ़ता मेरा कब्र हुसैन ते हथ ते ई सतरन जे वास्ते मैं सतरा शुरू कीती ना आदमी अपने खेमे दा मंजर वेखा इंदी चार साल दी धी होर दी ते मां नु कोई ना समान अम्मा चादर फूफी ज़ैनब दित्ती किना है की थी किना आसे पास दिन चाहे गुरुका मैंने फूफी कल सोंग दिता है कि दौर मैंने हुसैन भी धी दित्ते इन्हें ना ज़ैन कर बलाई झोली बतावे इन्हें माँ धी तो दित्ते अधीत तेरा वन्यन तो लुका सक दिया समान की था लुका सक अधी अम्मा फिकर न करा जी बाबा जाने मैं जाना माँ धी दे पास दे पियो दे सामने बोले से तरजात बुलंदन मेरे बावे आरब संशार और सत्तर पढ़ दे कुनु होर दा पहला कदम आए तो पियो दे कांड बीटीएस होर आदे किन गई आवे हो विशिया आए ना निकले हो ने शब्दा पियो दे दे क्या ये नाराज ना थी मैं उजड़ी दे तुने दुश्मन दे भर गई आ और ना बे वतना बे हरवाते बाहु चेर काई रोनी बड़ाई में ये आदि बाबा तू ता میں سنیاں گالی بھائیاں او مظلوم حسین دی اندرے بھائی تینو ویر سن الحمدللہ میں ہزار واری ادا ہاتھ کی بندن دی نوکری ہے ناراض نہ تھی میں اجڑی تے تے دشمن دے گھر گئیاں ان بے وطن دی غربت تے بہو چیر تئی روندی بابا تو تا دا میں ساڈے دشمن ہیں میں سنیاں گالی بھائیاں مظلوم حسین دی اندرے بھائی تینو ویر سدے لی ہورا دے مینو کہانی سنا آدھی پہلے مینو موت مین کر آگ سے تکو جنا آئے ولانک کالی کنات دو دے کے تیرو رو کے دی بیٹھئے کہ مل گیا پوچھے سا ضرور ہورا دے کہانی سنا آدھی پہلے مینو موت مین کر آگ سے تکو جنا ہورا دے مینو مدینہ لے محمد دی قسم اے پیو تے دے کے ادی سچ دسا مدینے والے محمد کو جان دے بھلو جی نہ ہے کیتی میں ویند قریب آ گیا پچھا میں کلمہ ہی ویندا پڑھدا ہے بابا کلمہ پڑھ کے پر اٹھے دے اور ادے میں قران دی قسم بابا قران کو جان دا ہویا تفسیر جن وچ نہ ہویا بابا مینوں مرضی دا زامن دے اور ادے دسا پیو تے دے کے ادی سامنے جڑا علم پکڑی کھلا ہے نا مینو عباس زامن دے تو سہائی کی تھی نا ہو رہا دے میں دا دشمن ہے یادی ہے میرا چاچا ہے میرے نال ہے جی پیار کی تجی میں شریف نہیں آدھار مینو آدھے پہ ہو کوئی گل کری میں علی دیو نہیں آدھا مار چھل مال زامن سنا خان بابا کل اعلان نہیں تھیا اور افسر دی بیوی بیٹی ونجے دریا تے میں مانو آکھے آمین نال ماں مینوں ایک گل کیتی میرے جگر نو کھا گئی ماں کہے تو منج مینوں آلیا دے وین نہیں ہو جتے لے بابا جی شاعر نے قبلہ جعفر الزمان اپنی کتاب دنائی جناب پڑھ کے دیکھیں اون لکھا ہے کہ جڑا دریا ہے موڑ کٹ کے کیوں آندا ہے سیدھا کیوں نہیں آندا موڑ لکھا ہے بل خاک جو بہتا ہے
टकराता है साहिल से, मोड़ करके क्यों आता है, बल खाक जो बहता है टकराता है साहिल से, शर्मिंदा है शबीर से, दरियाओं का पानी मेरी दाई को पूछे कौन है, मैं हाथ बन के आखे न दसावे साडे दुश्मन ने, दाई आखे कहंदे दुश्मन नहीं, दाई दसे जो होर दी है तुसा है भी ते सतर में होण पर लिए बाबा जे दा तैला ना आए कैया दी चाचे दी धी वाला, कैया दी आई मामे दी धी वाला, कैया दी आई भरा दी धी वाला, कुर्सी रखी बिरा दीदी या कुर्सी ते बाए, मैं क्या बीबी की में हो सकता है, मैं नौकर दीदी कुर्सी तू अली शहर शाह दीदी मिटी, मेरा सर चमकिया गल गल जुड़ दी, मैं तू अफसर दीदी है तू कुर्सी ते बाए, मैं गरीब दी भेड़ा मिटी ते बावा तू दरियावा दे मालक दीदी मैं तो आदि है मर है
घर क्यों गई हुए मेरे मतलब दुआ है।